کتاباں چاہتا ہے ایک دفعہ اسرائیل کولو رب نے پوچھیا اسرائیل کدی کسے دی روح نکال دیاں تینوں ترس آیا ہے؟ اسرائیل نے کہا مالک تیرا حکم میں ڈیوٹی کردہ ہے، لیکن دو موقع ایسے آئے نے کہ میں نو بڑا ترس آیا ہے۔ حالانکہ وہ رب جاندہ ہے، لیکن فرمایا کہ اسرائیل 10 تینوں ترس کدوں آئے نے۔ اسرائیل نے کہا مالک کشتی سمندر بھی جا رہی سی، حکم دیتا گیا پانی نو کہ کشتی نو توڑ دے، کشتی ٹوٹ گئی، بندے غرق ہو گئے، ایک پھٹے تے ایک عورت اور دودھ پین والا بچہ، تے میلو میل کوئی خشکی نہیں، تے سمندر دے درمیان، تے تو میں نو حکم دیتا کہ ماں دی روح قبض کر لے۔ دودھ پین والا بچہ چند دن دا بچہ وہ پھٹے تے اکیلا رہ گیا۔ میں نو حکم سی، ترس بڑا آیا، پر میں اس ماں دی روح قبض کر لی۔ اللہ نے فرمایا اسرائیل ہون 10 دوجی واری تینوں کدوں ترس آئے؟ کیا کہ جدوں شداد بن عاد نے جنت بنوائی اور نبیاں کو لو سن کے، ہے کافر سی پر نبیاں کو لو سنیا سی کہ جنت ایسی ہوئے گی، ادھے کو اتنا مال اور خزانہ سی، انہیں سونے دیاں اٹھاں بنوائیاں، چاندی دیاں اٹھاں بنوائیاں، اور کیا کہ جنت جدوں بن گئی تے میں پھر ویکھاں گا، تے وچ انہیں مشک و کافور نو گارے دے طور تے لگوایا، دودھ تے شہد دیاں تے شراب دیاں نہراں بنوائیاں، تے حسین ترین عورتاں دنیا تو لیا کے وچ حوراں دے طور تے چھوڑیاں۔ جدوں جنت بن گئی تے کیا گیا کہ دیکھ، اسرائیل کہندا ہے ادا ایک قدم دروازے وچ جا رہا سی، تیرا حکم آیا کہ روح نکال لے، کیونکہ کوئی کافر جنت نہیں دیکھ سکتا۔ تو میں نو ترس آیا کہ دیکھ لینا۔ اللہ رب العزت نے فرمایا اسرائیل تینوں ترس آیا ہے، ہن ذرا میری سن، جس بچے تے تو ترس کھادا سی تے او دی ماں دی روح قبض کر لئی سی، تینوں پتہ ہے وہ بچہ پھر کدھر گیا؟ یا اللہ میں نو تے نہیں پتا، مر گیا ہوئے گا، سمندر وچ سی، میلو میل کوئی خشکی نہیں سی۔ رب نے فرمایا اسرائیل اے شداد بن عاد اے اوہی بچہ سی جنوں تو سمندر وچ چھوڑ کے آیا سی، میں نو خشکی تے پہنچایا، ادھے دودھ دا انتظام کیتا، میں نو پروان چڑھایا، پھر دولت دے انبار دے دیتے، خزانیاں دا مالک بنا دیتا۔ جدوں اتنا کچھ ہو گیا تے شکر دی بجائے میرے مقابلے خدا بن کے بیٹھ گیا۔ ہن تسی اور میں دیکھا اپنے والے، اسی شکر کر رہے ہیں کہ کفر کر رہے ہیں؟ 120 صحابہ دا اتفاق کے اس فتوے تے امام اہل سنت نے فتاوی رضویت لکھے ہے، 120 صحابیاں دا اس بات تے اتفاق ہے کہ جنہیں ایک نماز جان بجھ کے چھڑی او کافر ہو گیا۔ ہن سنو میرے آقا دی حدیث پاک، حضور فرماندے نے سیاتی زمان علی الناس، لوگاں تے ایک ایسا وقت آنے والا ہے، یجتمعون فی المساجد ولیس فیہم مؤمن، حضور فرماندے نے مسجداں لوگاں نال بھریاں ہون گیاں پر وچ مومن کوئی نہیں ہوئے گا۔ ایک ایسا وقت آ جائے گا لوگاں تے مسجداں بھریاں ہون گیاں وچ مومن کوئی نہیں ہوئے گا۔ کیوں؟ 1000 بندہ بیٹھے تے وچوں 2-4 نماز پڑھ کے آئے ہون گے، تے 2-4 وچوں کئی او ہون گے جڑے مجبور ہو کے نماز واسطے آئے ہون گے۔ مومن تے ہووے جدوں آذان ہو جاوے دنیا بھول جاوے، ایک رب یاد آ جائے۔